کہہ رہے آخر تے داہیہ قلبی والا واقعہ ضرور سنایو، وہ بھی میرے نبی دے کردار دا کرانگے. سونا جا نوجوان جدہ نام ہے داہیہ قلبی، اتنا حسین کہ چہرے تے نقاب رکھ دے. علامہ شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندے نے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے تے رستہ اڈیک دیاں نے کہ کدو گزرے تے ویکھ لئیے. مینوں سچی دسیو کنا کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا. رات نو نبی کریم نے دعا کی تھی اللہم ارزق الاسلام داہیۃ قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ سے ساڑن نہیں بنائے، انہوں میری غلامی دے میں جنت دا وارث بنا دے. رات میں دعا کی تھی سے تو وہ داہیہ قلبی رون دی میرے نبی دے قدمہ چاہ گئے. سید عالم نے کہنے لگے کہ میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے، میں 700 افراد قبیلے دا سرداراں. نبی کریم علیہ السلام نے اللہ دی وحدانیت اپنی ختم نبوت دا اعلان سنایا. داہیہ قلبی نے عرض کی تھی میں کلمہ تے پڑھ دما مگر میں گناہ بڑے کتنے رب نے معاف نہیں کرنا. رسول کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ جڑا میرا ہو جائے، میرا ایگریمنٹ رب نال کہ رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تو رو نے فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب کردگار صلی اللہ علیہ وسلم میں ایک گناہ جدا کیتا کہ توڑے رب نے معاف نہیں کرنا. فرمایا وہ بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردارہ اسی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے نبی زاروں کی تار رو پہ فیصل آباد والے ہو. آج بھی معاشرے دے اندر کئی ایسے لوگ نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. او ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ہے. قرآن مجید اللہ نے جدو بیٹیاں دی شان بیان کی تھی نا تے اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں. قرآن چ رب نے پتران دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. اللہ نے قرآن چ فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس ویلے باپ کو کوئی جواب نہیں ہوئے گا. تیاں والے بیٹھے ہو میرے نبی روئے نا تے جبریل آ کے عرض کیتی یا رسول اللہ روو نا. اللہ کہندا نو کہہ دے پچھلے گناہاں دی معافی ہو گئی آئندہ نہ کری. معافی مل گئی داہیہ پھر رونے. فرما کیوں رونا ہے؟ آکھیا ایک گناہ یاد رب نے معاف نہیں کرنا. فرما وہ بھی سنا. عرض کیتی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان دے کسی دور دراز علاقے کئی سال دی تجارت لے جا رہا. بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. سونے میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھڑکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہوئے عید آگے نا اپنے گھر چ غور کر کے دیکھو بیٹی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آوے تے ویراں کو کپڑے نہیں مانگ دیاں ابو کو مانگ دیاں نے. کیونکہ بیٹیوں نے پیدا ہوتا ہے کہ ویر انکار کر بھی لین تے باپ تے تیاں نو نہ نہیں نہ کر دے. اور بیٹیاں دمان تے باپ ہوتے ہیں. اج بھی کوئی بھائی اپنی بہن نو جھڑک مارے تے وڈیرا جب باپ کہندا نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے. اس ویلے دیاں دل چ کہندی ربا میرا پیو جوندا رہے. تیاں دا مان باپ ہوندے نے. اس بیٹی نو خبرے باپ تے کنا کو مان سی کہ داہیہ قلبی پوچھا تو کون ہے تے کہن لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی سونیا میرے لباں چ نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہاں. عرض کی کملی والے بچی نے میری لتاں نو جفا مار لیا تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھدی رہی ہوں میں تینوں واجا مار دی رہی ہوں. عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نہ تیری بیٹی ہی اپنی ماں دی جوان ہے. عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال ملدی اینی پیاری بچی میرے خون کھولا ماریا دل کیتا بیٹی نو سینے نہ لگا لواؤ. پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے
साड़ियां दफन करदा रहा है अपनी नू सीने नाल लगा के रखे आई मैं बीवी नू या के तैयार कर दफन करे आवा ओदी मां ने कदम फड़ ले कहन लगी दया मरी ना बड़े चावां नाल पालदी रही अपनी मां दी जान दया दी मां मर जाएगी अर्ज की सोने बीवी नू धक्का मारिया अपनी बेटी नू लेके जंगल वाल जा रहा ओ बेटी राज मेरा मुंह चुमदी है मैनू प्यार कर दी है नाले कहंदी है बाबा खिलौने लैके नहीं आया आजा बाजार खिलौने लै दे बाबा नवे जोड़े लै दे आजा नान के चलने अर्ज की सोने मैं बच्ची नल बोल रही नहीं ओनू मेरे आमद चा चढ़े हुए नहीं सोने जंगल आया बच्ची नू धुपे बिठा के ओदी कबर खोद रहा ओ बच्ची अपने दुपट्टे लाओ मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी है बाबा छावे आ जाओ बड़े सालों दा थके आया है आजा घर चलने अर्ज की सोने मैं बच्ची नल बोल रही नहीं कमली वाली कबर तैयार हुई बच्ची करीब आई मैनू कबर जो धक्का मारे आओ बच्ची दिया चीखां निकल गई मैं मिट्टी पांदा रहा उन्हें निके निके हाथ जोड़ ले कह लगी बाबा मरी ना मैं ते तेरिया रावां वेखदी रही बाबा मरी ना ये मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी ते बाबा मरी ना मैं जोड़े भी नहीं मंगदी ते बाबा मरी ना खिलौने नहीं मंगदी बाबा मरी ना नान के भी नहीं जाती अर्ज की सोने तरस ना आया मैं मिट्टी पांदा रहा बाबा बाबा कहती रही अज भी रात नू लेटना कन्ना चोदियां बाबा बाबा दियां आवाज़ां आउंदियां ने अर्ज की सोने उन्हें निके निके हाथ जोड़े ने कह लगी बाबा ये भी नहीं कहती मरी ना तेरी बेटियां मार जाओ पर जाती वार दस जाओ मेरा कसूर की है अर्ज की सोने मैनू तरस ना आया मैं मिट्टी पांदा रहा बची आखिरी वेले आसमान बल वेखे आओ कह लगी नीली छत वाले आओ इन्हां बेटियां नू पैदा ही क्यों करना कदों तक मरदियां रवांगियां कह लगी रब्बा मैं सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नू सीने नाल लाना है कह लगी भी आने वाले आओ जरा जल्दी आ जाओ दियां मर चलियां ने अर्ज की सोने बच्ची दफन हो गई मेरे आका ना रोए सरकार की दाढ़ी मुबारक तरे हो गई सहाबा धड़ा मार के रो रहे किसी ने आख्या दया चुप कर जाओ क्यों पे नबी नू रुलाना है मेरे आका ने फरमाया दहिया एक बारी फिर उस बेटी की गल सुनाओ जेड़ी मुहम्मद दियां उड़ीकां करदी टुर गई मेरे आका ने फरमाया जिन्हों रब दो या तीन बेटियां देवे इमाम तिरमिज़ी ने फरमाया हुजूर ने फरमाया जिन्हों रब दो बहना देवे फरमाया मेरी सुन्नत समझ के बेटी ते बहन नू पाल के जवान करके शादी करे क़यामत नू जन्नत च मेरे इतना